کہ یہ نیکی کنی کو عظمت والی ہے. دنیا دے اندر سان وقتی طور تے ذات طور تے نہ بھی محسوس ہوئے لیکن دن قیامت دے ایک ایک نیکی نو بھی اسی ترساں گے. کریم فرمایا کہ دن قیامت دا ہوئے دا ایک بندے نے ایک نیکی دی طلب ہوئے دی نامہ اعمال دے اندر ضرورت ہوئے دی میدان محشر دے اندر مارا مارا پھر رہا ہوئے دا کہ انہیں ایک بندہ ایک نیکی بھی دین رشتہ دار بھی ہوتے ہون دے دوست بھی ہوتے ہون دے ماں باپ بھی ہوتے ہون دے بھائی بھی ہوتے ہون دے اولاد بھی ہوتے ہوئے دی پر کوئی ایک بندہ بھی نیکی انہیں ایک نہیں دین لگا. تو معلوم ہوا ہے قدر والی چیز ہے. اس واسطے ہر تکلیف ماں اور باپ برداشت کر دے نا دنیا دے اندر اپنی اولاد نے کامیاب کرن واسطے ہر مقام دے خود ہار دینے اپنی اولاد نے کامیاب کرن واسطے لیکن دن قیامت دا قدر دا دن نے ایک نیکی بھی کوئی عزیز نہیں دے گا. اس واسطے تسا نیکی دی دعوت دیو بلاندے رہو. امام مالک رحمت اللہ علیہ نار دے کنارے دے بیٹھ کے وضو پہ کرتے نے ویکھیا ایک بچھو نار دے اندر رڑتا جاندا ہے. آپ نے ہاتھ تھلے کیتا انہوں باہر نکالن دے واسطے ہاتھ بٹھا کے باہر کڈیا انہیں ڈانگ ماریا پھر پانی سی تلکن سی پھس لیا پھر پانی دے اندر پھر امام صاحب نے ہاتھ کیتا پھر باہر نکالیا انہیں پھر ڈانگ ماریا 7 مرتبہ ایسا ہویا. کول خادم کھڑا سی عرض کیتی حضور وہ تے ظالم ہے تو ڈنگن والا ہے 7 مرتبہ تو ساؤں دی جان بچائی ہو ڈنگ مار رہا ہے تسی چھوڑ دیو دفع کرو مرن دیو. مسکرائے فرمایا او بیلیا وہ اپنی بری عادت نہیں چھوڑ رہا میں چنگی کی میں چھوڑ دے ماں وہ اپنی بری عادت نہیں چھوڑ رہا میں چنگی کی میں چھوڑ دے ماں. اس واسطے تسی نیکی دی دعوت دیو. کیوں رب دی ذات نے تانوں خیر دا منصب عطا فرمایا ہے اپنے نبی دا دیوانہ بنایا ہے. تو امام الانبیاء دے غلاموں اس خیر دے منصب دے قائم رہن واسطے جیڑی رب دی ذات نے سن ایک چیز عطا فرمائی ہو اے وے کہ تساں نیکی دی دعوت دینی ہے اور برائی تو روکنا ہے. اور فرمایا وَتُؤْمِنُ بِاللَّهِ کیونکہ تسی اللہ دے ایمان رکھ دے تسی اللہ دے ایمان رکھ دے ہو. آؤ امام الانبیاء علیہ غلاموں میرے محبوب علیہ السلام مسجد نبوی میں پڑے رسول کریم آقا علیہ السلام منبر دے تشریف فرما رہے صحابہ باغ بیٹھے ہوئے نے میرے آقا علیہ السلام نے فرمایا غلاموں آؤں والے وقت دے اندر ہر دور دے اندر ہر وقت دے اندر ہر دور دے اندر فرمایا کچھ لوگ ایسے ہو بن گئے جنہ دے اجر دے اندر رب کمی نہیں فرماوے گا جنہ دے رحمت نازل کرن وچ رب کمی نہیں فرماوے گا اللہ انہاں دے بخشش دے واسطے کمی نہیں فرماوے گا. یہ مطلب فرمایا کہ رحمت رب اج نازل فرما رہا ہے تو ہم جو رب دی رات عطا فرما رہے ہیں جڑا اجر رب دی رات نے تواڈے واسطے رکھیا ہے حضور دے فرمان دے مطابق او قوم جڑے محبوب علیہ السلام دے غلام نے قبل پہلا ہونے والے جنہاں کلمہ پڑھیا محبوب دا چہرہ وے کے زیارت کی حضور نے فرمایا تواڈے اجر دے اندر اور قیامت اگر ہر دور دے اندر کوئی گروہ قوم رہن گیا ایسے لوگ رہن گے جنہ دے اجر دے اندر جنہ دی بخشش دے اندر جنہ دے ثواب دے اندر جنہ دے رب دی رحمت دے نزول دے اندر اللہ کمی نہیں فرماوے گا. کریم محبوب علیہ السلام دی بارگاہ دے اندر بیٹھن والے صحابہ نے قربان جاواں نگاہ مصطفیٰ کو میرے آقا علیہ السلام اے حکم فرما کے واضح دس رہے کائنات والے ہو جی میں مسجد نبوی کے اندر بیٹھن والے غلاماں نو دیکھ رہا وا انجے قیامت گناون والے غلاماں نو ویکھدا. میرے آقا علیہ السلام نے فرمایا ہر دور دے اندر ہر وقت دے اندر کچھ لوگ ایسے ہون گے فرمایا تواڈے اجر دے اندر جڑا اجر رب دی رات نے تواڈے واسطے رکھیا ہے انہاں دا بھی اجر ہوے گا اللہ کبھی نہیں فرمائے گا. حالانکہ حقیقت ہے میرے کریم دا ایک فرمان ہے فرمایا کائنات والی او لوگ جنہاں میں نے دیکھ کے کلمہ پڑھیا ہے جڑے میری بارگاہ دے اندر کھڑے ہو گئے اے اسلام کو بشرف اسلام ہوئے انہاں اسلام کی دولت کو اپنایا فرمایا آن والی قوماں دے اندر میری بات والی جڑی امت ہے اگر او پہاڑ کی نہ صدقے
کر دے میرے اس غلام دا جیوں مٹھ بھر جیوں صدقہ کرنا فرمایا او دے اود پہاڑ میں سونے نہ افضل ہوئے یعنی کہ رب کریم نے انہاں دے واسطے بڑا اجر عظیم رکھیا رب دیاں خاص رحمتاں دا نزول ہو رہا ہے اللہ رب العزت انہاں دی کمال بخشش فرما رہا ہے میرے محبوب فرماندے نے میرے غلاموں جڑا اجر کائنات دے رب نے تواڈے واسطے رکھیا ہے آن والے دور دے اندر قیامت گھڑے ایسے لوگ رہن گے جنہاں دے واسطے رب اجر دے اندر کمی نہیں فرماوے گا رب رحمت دے اندر کمی نہیں فرماوے گا رب بخشش دے اندر کمی نہیں فرماوے گا سونیا حکم فرماؤ انہاں دا عمل کی ہوئے گا میرے محبوب علیہ السلام نے اس قوم دا جڑا عمل سان فرمایا فرمایا سن لو انہاں دا عمل ہوئے گا فرمایا عمل بالمعروف دعوت دین گے علیہ المنکر دے عمل کرن گے فرمایا لوکاں نوں نیکی دی دعوت دین گے برائی تو سبحان اللہ کی کرن گے برائی تو روکن دے نیکی دی دعوت دین دے انہاں دے واسطے اجر اللہ جڑا قبل والے نے پہلا نے جڑے اس دور دے محبوب علیہ السلام دے وقت دے یعنی کہ صحابہ اللہ فرما رہا ہے جی میں تھوڑے واسطے بخشش ہے انہاں واسطے بھی بخشش ہوئے گی جی میں تھوڑے واسطے اجر ہے انہاں واسطے بھی اجر ہوئے گا جی میں تھوڑے واسطے رحمت ہے انہاں واسطے بھی رحمت ہوئے گی اے صحابہ کی رسیدی ہے اللہ حکم فرماؤ بس انہاں دے وجود کے اندر اے ہوئی عمل ہوئے گا نا میرے محبوب علیہ السلام نے کہ اور مزید وضاحت فرمائی اگر صرف گل اتوں تک ہوندی کہ وہ نیکی دی دعوت دین گے برائی تو روکن گے پھر آج مارے مارے پچھلے پکڑ کے پھیرے دے رہے کائنات دے اندر جنہ کے کلمہ پڑھے آئے انہوں نے کلمہ نہ شروع پڑھانے دی کوشش کر رہے ہیں پھر انہوں نے آکھنا اسی لوگاں نو تبلیغ کر رہے ہیں پنڈ پنڈ جا کے بستی بستی شہر شہر نگر نگر گلی گلی اس کی آوازہ بلند کر رہے ہیں قربان جاؤ میرے محبوب دے غلام صحابہ نے جنہ رب دی رات نور بصیرت عطا فرمائی ہے عرش کی جی کریم کملی والے حکم فرماؤ کیا انہاں لوگاں دے اندر صرف یہی عمل ہوئے گا میرے آقا السلام نے فرمایا کہ پہلی چیز ہے امر بالمعروف اور رب کی طرف بلاون گے نیکی دی دعوت دین گے فرمایا پہلی چیز اندر آؤندا نہیں انل منکر اور لوگاں کو برائی تو روکن گے دوسری چیز میرے محبوب علیہ السلام نے بیان فرمائی آؤ امام الانبیاء اور فرمایا رے میرے آقا علیہ السلام نے فرمایا او کی کرن گے دوسرا عمل ہوئے گا جدوں فتنہ برپا کرن والے لوگ فتنہ برپا کرن گے اور ڈٹ جاون گے اور جہاد کرن سبحان اللہ اور ڈٹ جاون گے جہاد کرن گے فتنہ برپا کون کردا ہے مالدار اقتدار والے وہ فتنہ برپا کر دین اے غریب ہون گے کمزور ہون گے ڈٹ جاون گے انہاں نال جہاد کرن گے لڑن گے انہاں دے سامنے کیوں دل دے اندر اللہ دا خوف ہوے گا اللہ دی محبت ہوے گی اے جڑا خیر امت اندر رب ذات نے منصب عطا فرمایا ہے اس نو برقرار رکھ رہے ہون گے برقرار رکھ دیا دنیا دیاں تانیاں دیاں فکراں نہیں کرن گے دنیا دیاں ماراں دیاں فکراں نہیں کرن گے لوگ تکلیف تے اذیت دین والے ہون گے پر انہاں دی فکر نہیں کرن گے او کی کرن گے فتنہ برپا کرن والے لوگ جڑے نے انہاں دے سامنے جہاد کرن گے کھڑے ہو جاون گے او قربان جاواں صحابہ دی پاک جماعت عرض کی تھی سونی نو بس وہاں دے چہرے والیاں یاسین سے سینے والیاں کریم آقا فرماؤ کیا انہاں دے وجود کے اندر کوئی نشانیاں ہونگیاں میرے کریم نے فرمایا نہیں اس بعد انہاں دا عمل کی ہے آؤ سنو اور اپنے عقیدے دی غور فرماؤ توجہ کرو رب دی رات جڑا سنا کیتا تا فرمایا ہے میرے محبوب علیہ السلام اس جماعت دی واسطے جڑی نشان دی بیان کی فرمایا امر بالمعروف نیکی دی دعوت دین گے
نہیں انہیں منکر برائی تو روکن گے فرمایا فتنہ برپا کرن والے لوگ انہاں دے سامنے جہاد کرن دے کھڑے ہو جان گے کہ ایسا تمہیں فتنہ نہیں کرن دینا اگلی چیز میری جڑی تیسری امام الانبیاء نے بیان فرمائی ہے آؤ مسلم کے اندر حدیث پاک دا مفہوم عرض کر رہا ہوں میرے کریم علیہ السلام نے فرمایا وہ جدو میرے لبا دا ذکر سنن گے میرے رخسار دا ذکر سنن گے میرے کناں دا ذکر سنن گے میرے وجود دا ذکر سنن گے میرے حدیث دا ذکر سنن گے میرے کمالات دا ذکر سنن گے انی کو محبت انہاں دلاں دے اندر پیدا ہو جاوے گی وہ دعا کرن گے کریم پروردگارا ساڈا مال للہ اللہ سانو اولاد دی ضرورت نہیں اولاد للہ اللہ ساڑیاں جدادہ للہ اللہ اللہ کے سارا کل للہ پر اس محبوب دا دیدار کرا محبوب دا دیدار کرا دے اینی کو میرے نام محبت کرنے والے ہوں گے جدو میرے کمالات سنن گے میرے فرمان سنن گے میری یادامت سنن گے انہاں دے دل دے اندر میری اینی کو محبت یاد آوے گی عرض کریں گے پروردگارا اس ماں کی ضرورت نہیں ہے اس اولاد کی ضرورت نہیں ہے اس عزت وقار کی ضرورت نہیں ہے اللہ سب کچھ قربان کرنے گا پر بدو ہاتھ چہرے دی دیارت کروا یہ اس جماعت دی نشانی جڑے کی کرن گے امر بالمعروف انہی عن المنکر جڑے نیکی دی دعوت دے منگے اور برائی تو روکن گے نیکی دی دعوت دے منگے برائی تو روکن گے پھر جڑا بندہ فتنہ برپا کرے گا دے سامنے ڈٹ جاون گے تیسری انہاں دی نشانی کریم بیان فرمائی آقا فرماندے نے ہر چیز میری زیادت واسطے قربان کرن واسطے تیار ہو جاون گے تو آؤ امام الانبیاء دے غلاموں اللہ کی ذات نے ساڑھے دے فضل فرمایا کرم فرمایا اپنے محبوب دا کمدی بنایا اللہ کی ذات نے سب انسان بنایا انسانہ دے اندر بڑے بڑے درندے بھی پیدا ہوئے انسانہ دے اندر پچھلے نبی دے پچھلیاں امتیں بھی پیدا ہوئیا او سارے امتی جڑے نبیاں نو منن والے او بھی افضل نے مقام پڑھائے کیونکہ نبی دے غلام بن گئے اللہ دی وحدانیت دا اقرار کر دے رہے پھر دنیا دے اندر ہر دور دے اندر کفر بھی دیا ہے اسلام بھی دیا ہے انسان بنا کے رب دی ذات نے سانو انسان بھی بنایا پھر اکرم